السلام علیکم، کی حال چال ہے سجنو، بیلیو، مترو؟ امید کردے آں سب خیریت نال ہی ہوندے۔ بیٹھیاں بیٹھیاں گل مینوں اج فیر یاد آئی، میں کہیا بئی ساریاں سجناں بیلیاں نال شیئر کردے آں۔ ہو سکدا کہ کسے سجن بیلی بھرا دا بھلا ہی ہو جاوے۔ گل کرن دا مقصد ایہہ آ کہ ہر کسے نے نا، جیویں دا بندہ بذات خود ہوندا نا، اوہنے اوویں دی فطرت اپنی دی عینک دے نال تہانوں دیکھنا۔ لہٰذا کہ جیہڑا چور بندہ ہے، اوہنے اپنے چور دی عینک نال دیکھنا، جیہڑی اوہدی فطرت ہے۔ جے کوئی بے ایمان بندہ ہے، اوہنے تہانوں اپنی بے ایمانی دی فطرت عینک دے نال دیکھنا۔ تے جے کوئی ایماندار بندہ ہے تے اوہنے ایمانداری نال تہانوں دیکھنا۔ تے ایہہ ضروری نہیں کہ تہانوں ہر بندے دی عینک دے واسطے نکھرنا پوے، سنورنا پوے۔ تہانوں ضروری ایہہ آ کہ تہاڈی زندگی چ تہانوں کی چنگا لگدا ہے۔ جیہڑا تہانوں اپنی ذات واسطے بہتر لگدا ہے، تسی اوہی کرنا۔ تسی ہر بندے واسطے نکھر نہیں سکدے، نہ اوہدی عینک ہی دھو سکدے ہو کہ اوہدی عینک دھو کے تے اوہدے واسطے پاک صاف ہووے۔ تے لہٰذا جیہڑا بندہ پاک صاف ہے، اوہنے تہانوں پاک صاف نگاہ تے عینک دے نال دیکھنا۔ تے جیہڑا نا بندے نوں اینا کو اپنا آپ سوار کے رکھنا چاہیدا کہ کسے دے اتے کوئی عیب یا فطرت کسے دی نوں اچھالنا یا کہ کسے بندے نوں ایویں بدنام کرنا، ایہہ گل چنگی نہیں ہوندی۔ تے لہٰذا میں دیکھن والیاں اگے وی ایہہ گزارش کراں گا کہ ہمیشہ جدوں وی کسے دا کردار یا کسے نوں دیکھنا نا، تے اپنی عینک وی صاف کر لیا کرو۔ ایہہ ضروری آ اپنی عینک صاف کرنا۔ امید آ میرے سجناں بیلیاں نوں ایہہ میری گل اچھی لگی ہوئے گی، تے جے اچھی لگی ہووے تے فیر شیئر کرنا تے کمنٹ کرنا تے بندا ہے۔